بیت اللہ تیری دیوار نالوں زیادہ ہے کہ مومن مسلمان دا مقام زیادہ ہے. دیکھو نا اللہ نے انسان نو کنی عزت دیتی ہے. میں کہاں گا سعودی حکومت نو میں سلوٹ مارنا ہے, سعودی حکومت نو میں سلوٹ مارنا ہے جنہ حاجیاں واسطے کرونا وائرس واسطے سپرے کرائی اور بیت اللہ مسجد نبی نو محفوظ کیتا. اللہ پاک دے گھر دی حفاظت واسطے سعودی حکومت نے حاجیاں دی حفاظت واسطے میرا مریضاں دی حفاظت واسطے بیت اللہ دی تھلا متاب ویلا کرا کے صفائی کرائی تے سپرے کرائی. میرے بھائیو پروپیگنڈا مت کریا کرو, وہ گھر ہی بڑا سونا ہے. اللہ جاندا وے انشاءاللہ جڑا اس گھر دی خدمت کرے گا وہ بڑی شان والا. انا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. کڈا سونا پاک حرم میاں جدا ہوندا نے پتھر گرم میاں ہوتے ہو جاندے دل نرم میاں پڑھ لا الہ. پر ساڈے پاکستان دے مولویاں نو پروپیگنڈے تو علاوہ لبدا کھ نہیں ہے جی. سعودی حکومت نے زمزم تے پابندی لاتی, چلیو اوتھوں دے انتظامات کرنے بڑے مشکل نے جتھے لکھاں دنیا نے روز طواف کرنے. سعودی حکومت نے بڑے انتظام اچھے کیتے نے, سعودی حکومت نے بڑے بڑے انتظامات کیتے نے. لوگوں میرے نبی نے فرمایا جس نے ایک انسان دی جان بچائی گویا نے پوری انسانیت دی جان بچائی ہے. اس وجہ تو نہ بیت اللہ مسجد نبی دے اندر دروازے بند کیتے, داخلہ بند کیتا کہ لوگ محفوظ ہو جاون, سپرے ہو جاوے, کوئی وائرس نہ پھیلے, کوئی بیماری نہ پھیلے. انہاں تے حاجیاں دے پیدے واسطے, حاجیاں دی بہتری واسطے, حاجیاں دے پیدے واسطے سب کچھ کیتا ہے. میں ترجمہ انج کرنا ہے اللہ انشاءاللہ عمرہ کھل جائے گا جلدی, وہ انتظامات کر رہے ہیں. اور تیرے گھر 5 پراؤنے ہون تے انہیں انتظام کرنا ہے. چلیا تیرے گھر بیمار ہون بندے تو آنا یار میں وانڈے نہیں جانا بھائی ساڈے جی بیمار نے صحیح ہون گے پھر آواں گے. اوے اوتھے لکھاں دنیا ہونی ہوندی ہے, اگر ایک بیمار دوسرا بیمار تیسرا بیمار کنے لوگ مر سکتے ہیں. میں ترجمہ انج کہاں گا لوگوں سعودی حکومت دے بارے پروپیگنڈا نہ کریا کرو. وہ لوگ حاجیاں دے رابطہ اپنی دے میزبان نے, اللہ رسول دے مہماناں دے میزبان نے. میں ترجمہ کردا ہے مل کے پیار نہ ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر مدینے چڑھیا. سارے پڑھنا ہے ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر مدینے. اللہ مکے مدینے نو کرونا وائرس تو محفوظ فرما. سارے اچھیاں اللہ مکے مدینے نو کرونا وائرس تو محفوظ فرما. اللہ پورے والے نو کرونا وائرس تو محفوظ فرما. اللہ پوری دنیا نو کرونا وائرس تو محفوظ فرما. مل کے ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر مدینے چڑھیا. سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا. پڑھو سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا. چلو جنہ کلمہ پڑھیا ہو پڑھو باقی چپ رہن. ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر مدینے سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی. بار والے تاڑی آواز آئے سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا. بن کملی والے دا یار میاں, بن کملی والے دا یار میاں, گل پاک کلمے دا ہار میاں. اینو دم دم نال پکار میاں, اینو دم دم نال پکار میاں. اے نام نبی نال جڑیا